اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و صلاۃ و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل آل رسول نسل رسول خون بطول پروردہ آگوش ولایت مخدوم اہل سنت جنابی پیر طریقت رابری شریع صاحب زادہ پیر سید زاہد حسین شاہ صاحب گیلانی دامت برکاتم اللہ علیہ انتہائی واجب القادر واجب الاحترام وجود محترم علماء کرام نات خانان شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجدائی فقیدہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جس گاؤں بوڑے والی ضلع ناروال دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزار تمام منتظمین محفل دا جنہوں نے اس محفل پاک دا اہتمام فرما کے من نور آپ باب نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا دعا ہے کہ اللہ رب العزت اس رادہ صدقہ جس رادی سبحان حضور اپنی مات گودی اچھ تشریف لکے آئے اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے میرے تو قبل آپ احباب نے ثنا خانان رسول اور نقیب ملت جناب برادرم الحاج محمد افتخار احمد رضوی صاحب دی نقابت دل پذیر و سماعت فرمایا اور محترم المقام جناب عزت باب کری مجاہد حسین صاحبی ماشاءاللہ سٹیج دی زینت اللہ تبارک و تعالی تمام دنوں تو کچھ برکات عطا فرمائے رات زیادہ گزر گئی تھوڑی باقی ہے دنیا داراں دے سوندا تے اللہ والے دے جاگن دا ویلا ہو گیا ہے دنیا دے بازار دن نو کھل دن او دی رحمت دا بازار رات دے پچھلے پہر کھل دے او دیاں رحمتان دے بازار دے کھلنے دا وقت ہے تے اللہ والے دی خریداری دا وقت ہے کیونکہ میں کافی سارا سفر کر کے تقریباً میرا خیال ہے 8 بجے میں لاہور تو سیالکوٹ پہنچے ہم تو خدمت حاضرہ سارا دن اور ساری رات تقریباً میری سفر سے گزر گئی کوشش کروں گا کہ مختصر وقت دے اندر جامع گفتگو ہو جائے میں زیادہ لمبا چوڑا اپنا امتحان مزید نہیں لوں گا نوجوانہ نے موضوع دیتا ہے کہ حج سانو حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ سیدہ کونین مخدوم امت مخدوم کائنات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ ورضی اللہ تعالی عنہا دی سیرت طیبہ سنا دیو تو اس عظیمت کے اندر میں سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس سورہ مبارکہ دی تحت مفسرین نے لکھا کہ نبی کریم علیہ السلام نو اللہ کریم نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن 24 سال کر گئے
حضور علیہ السلام دے بیٹے حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا تو کفار مکہ نے بیت اللہ شریف دے بیڑے دے اندر صحن دے اندر ایک میٹنگ بلا لی. کافران دا سردار جدا نام آس بن وائل انہیں اجتماع کفار چاکھیا کہ خبردار آج تو بعد محمد صلی اللہ علیہ وسلم نے کوئی پتھر نہ مارے, خبردار آج تو بعد انہاں کوئی گالی بھی نہ دے بھی, انہوں نے پتھر نہ مارے. کافرہ پوچھا کہ کیا تو محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لے؟ آس بن وائل کہنے لگا کلمہ تے نہیں پڑھیا, مگر میں اس واسطے منع کر رہا ہوں کہ محمد دا پتر کوئی نہیں, اور جدا پتر نہ ہوئے او دی نسل جاری نہیں ہو دی. محمد صلی اللہ علیہ وسلم دے بعد انہاں دی نہ تے نسل جاری ہوئے گی تے نہ انہاں دے بعد کسی نے انہاں دا ذکر کرنا ہے, لہذا نہ تے انہاں دا ذکر جاری رہے گا. اے اسلام دا دروازہ انہاں دے جاون تو بعد ہمیشہ واسطے بند ہو جائے گا. آس بن وائل نے تیسرا مہینہ ماریا تو کہنے لگا کہ محمد معاذ اللہ علیہ باللہ کہنے لگا ابتر ہو گئے. ساڑھے پنجاب دے اندر کسی دا پتر نہ ہوئے یا ہو کے اللہ نہ کرے مر جاوے تو لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہو گئے. یہ پنجابی دا لفظ اوتر, عربی دا لفظ ابتر. ادھر کفار مکہ نے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے متعلق بیٹھ کے گل کی تھی. ادھر نبی کریم علیہ السلام دی سماعت تک جدو یہ بات پہنچی, نبی کریم علیہ السلام نے ایک تے پتر تے جاون دا کم تے دوسرا شریکان دے میں سرکار دی چشمہ نے رحمت دے اندر اتھرو آگے آنسو آگے میرے نبی رو کے آسمان والے ویکھیا. بوڑے والی محبوب دکھے چ نہیں ویکھے جاندے. شاہ جی میں جملہ دوبارہ بولنے لگا بھائی محبوب روندے نہیں ویکھے جاندے, محبوب روندے نہیں ویکھے جاندے. اور رب جن نے ساری کائنات لولا کلمہ خلقت الدنیا لولا کلمہ خلقت الافلاق, ساری کائنات اپنے یار دے دم بدلے بنائی ہوئے, اور رب اپنے یار دی اکھ دا اتھرو تے نہیں نہ برداشت کر سکدا. اس ویلے اللہ کریم نے اپنے محبوب نو تسلی عطا فرمائی تھی, اپنے حبیب تے اللہ نے سورۃ الکوثر نازل فرما دی تھی. الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت ہے, مگر عظمت دے لحاظ نال قرآن مجید دی سب تو بڑی سورت ہے. پڑھا میں قرآن پڑھا میں نے پتا سردیاں دی اتنی یک بستہ رات ہوئے تے بندہ سبحان اللہ کہن جو گا رات دے تقریباً 2 بجے رہندہ ہی نہیں ہے. اے ہون تے تساں عشق رسول دی گرمی پیدا کرو تے اچھا بولو بلا سبحان اللہ. جس طرح رضوی صاحب کہہ رہے سن کہ دھوند اندھا دھوند ہے, اے تے تسی واپس جاؤ گے تے پھر دیکھو گے. لہذا ان عشق رسول دی گرمی ہے جڑی تھوڑا جہا اثرہ پیدا کرے تے میں تواڈے نال گفتگو کر سکا. بھائی ایک کوشش اور کرو بلا سبحان اللہ کہہ دی, ذرا ہاتھ چوکے نا تے بکلاں چکڑ کے بولو کہ میری ذرا تسلی ہو جائے گی. اسٹیج والے تسی ذرا حولا بولو تو اڑی بار آواز نہ جائے. بھائی ہیں ہاتھ بھی نہ چکے مت کدھر کوئی شہید نہ ہو جائے. میں کوشش کرنی ہے تھوڑے وقت جو زیادہ گفتگو ہوئے کہ تواڈی سبحان اللہ نے دسنا تساں تقریر کیویں دی سننی, میں انشاءاللہ اویں دی سنا جاواں گا. بھائی لنگر ہے نا, لنگر ہے بھائی انشاءاللہ. مینوں پتہ میری قوم نو بریانی بڑی پسند ہے ماشاءاللہ. اس واسطے میں پہندے اعلان کر لے کہ ذرا آسرا رہے. بھائی ہیں تھوڑا تھوڑا لنگر گھروں کھا کے آیا کرو, بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاندا ہے. اچھا جی دی امی نے دسیا نا پترا تو تا پلے محمد دے لنگر تے میں سننی ماں دا پتر بولے سبحان اللہ. تو عرض کر رہا سا اللہ نے سورۃ الکوثر اپنے محبوب تے نازل فرما دی تھی. اللہ کریم نے رضا فرمایا انا اعطینا کل پروردگار نے فرمایا کملی والے روئینا, عرض کی دیا اللہ شریکہ نے مینا مارے محمد دا پتر کوئی نہیں, او دے بعد دا ذکر کسی نے نہیں کرنا. اللہ فرمایا اللہ عطینا کل کوثر
پروردگار نے فرمایا کملی والے کیوں اسا پتر لے لے آئے سونے اسا تینوں کوثر عطا کر دیتا ہے عرض کی دیا اللہ کوثر پترہ دا نعمل بدل کی میں ہو سکتا ہے اللہ نے فرمایا کملی والے آئے کافر میں نے مار دینے محمد باتوں دا ذکر کسے نہیں کرنا سونے آمد تینوں امت یہ نہیں دے دے ماگا کہ جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے جگ بھی ذکر تیرے کرے گا تو رب بھی ذکر عرض کی تھی یا اللہ میرا پتر کوئی نہیں میرا ذکر تے جاری رہے گا عرض کی تھی یا اللہ نسلہ پترہ تو جاری ہو دیا عرض کی تھی یا اللہ میرا پتر کوئی نہیں میرے بعد میری نسل کی میں جاری ہوئے گی اللہ نے فرمایا کملی والے آؤ یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ نے فرمایا پتر بھی میں دینا بیٹیاں بھی میں دینا فرمایا جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹرن دے جے میں چاہاں بغیر پتنا تو نسلہ ٹور لواں عرض کی دیا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی فرمایا کملی والے آؤ تیری نسل میں علی دے سلب وچ رکھ دیتی ہے سونے آ پنڈ پنڈ سید ہونگے ہر شہر وچ سید ہونگے ہر ملک وچ سید ہونگے قیامت تک سیدان بے کے زمانہ آکھے گا کہ سید اولاد علی دی نے آل نبی دی سید اولاد علی دی نے تے آل اولاد علی دی بھائی شہزاد صاحب میرا دل کردہ میں ادھا ترجمہ حضرت میاں محمد بخش کلو کروا کے دے تُسی یہ دو حولہ بھی بولو تو میں تقریر پھر بھی کر کے جانی ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ بھائی بکلا کھولو ہاتھ چکو کہ میری تسلی ہو جائے گی کہ میرا سفر سارا رائے گانے گیا میں حضور دے جوندے جاگتے دیوانے نہ گل پیا کرنا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے اول نبی اولاد علی دی صورت شکل اونا دی انام لیا لکھ پاپ نہیں رہ دے محل اندر دی جانوں دی ہو سکتا ہے تو پڑھے لکھا نوجوان سوال کرے آسی صاحب نسلہ پترہ تو جاری ہوں دیاں نے بھائی پتر دے پتر نسل ہوندے نے پترے بیٹی دی نسل بیٹی دی اولاد جڑیوں نسل نہیں ہوندی پترے نسل ہوندے نے دوترے نسل نہیں ہوندے کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے اپنے خاندان دی نسل ہوندی ہے نسلہ پترہ تو جاری ہوندیاں نے ہو سکتا کوئی سوال کر کے آسی صاحبہ آج جڑے سید زادے نے ان نبی دی اولاد کی میں اتا نبی دی بیٹی دی اولاد نے اتا علی دی نسل نے تو ویسے تے انہا آتینا کل کوثر بھی یہ دا جواب ہے قرآن جو ابناءنا و ابناءکم والی آیت مباہلہ بھی میرا اگر دلیل دے طور تے پیش کراتے ٹھیک ہے مگر میرا دل کر دے شاہ جی میں قرآن چونے ایک لطف والی آیتوں سناواں جی حولہ جائے سبحان اللہ بولو تے میں پڑھوں بھائی قرآن میں نے یقین ہے کہ تسی سبحان اللہ بولو گے یار یہ آیت سن کے تے انشاءاللہ پھر تے ضرور بولو گے نا اللہ نے جدو قرآن مجید چاہ حضرت بابا آدم علیہ السلام دی نسل دا ذکر کیتا نا اللہ کریونی رجا فرمایا وَمِنْ ذُرِّيَّتِهِ پروردگار نے فرمایا میں آدم دی اولاد دی نسل دی اندر حضرت ایوب نے پیدا فرمایا حضرت نوح حضرت ابراہیم نے پیدا فرمایا آدم دی نسل سے اسماعیل سے اسحاق نے پیدا فرمایا آدم دی نسل اندر ایوب نے پیدا فرمایا آدم دی نسل دے اندر الیاس نے پیدا فرمایا آدم دی نسل اندر زکریا تے یحییٰ نے پیدا فرمایا اللہ نے آدم علیہ السلام دی نسل دا ذکر کردیاں فرمایا وزکریا و یحییٰ وعیسیٰ و الیاس کل من الصالحین
پروردگار نے فرمایا ما زکریا تے یحییٰ عیسیٰ تے الیاس نو آدم دی نسل سے پیدا کیتا عرض کیتی یا اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کی میں آدم دی نسل نے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم علیہ السلام سارے دے باپا دے دادا لگ دے نے عیسیٰ دے تے نانا لگ دے نے اللہ نے فرمایا دنیا والیوں سارے نبی باپ والے آدم دی نسل نے عیسیٰ اپنی ماں مریم والے آدم دی نسل ہے تو بوڑھے والی والیوں کہ عیسیٰ مریم دا پتر ہو کے اپنے نانے دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی اپنے نانے دی نسل ہو اس واسطے تھی کہنے کہ جڑے سید نے اے اولاد علی دینے تے آل بھائی جنہوں نبی دے پترہ نہ پیارے بولے نا سبحان اللہ اے اپنے پترہ نال تے سارے کر دے نے مومن تے ہوئی ہوندہ نا جڑا نبی دے پترہ نال پیار کر اچھا بولو ہور اچھا بولو سبحان اللہ آج میں تو انہوں اس بیٹی دا ذکر کرن لگا کائنات اکو بیٹی ہے جدے وچوں باپ دی نسل ٹوری ہے ورنہ دنیا دیا نسلہ تے پترہ تو ٹور دیا نا اے بیٹی ہے جدے چو باپ دی نسل چلی ہے جدہ نام حضرت سیدہ کائنات سیدہ کونین مخدومہ کائنات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ ورضی اللہ تعالی عنہ ارشاد فرمایا گیا کہ الولد نعمت والبنت رحمہ پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندی ہے بیٹی پامے کمی دی ہوئے تے پامے چودری دی ہوئے بیٹی اپنے باپ دے بیڑے رحمت بن کے آگئی میں تے اس بیٹی دا تذکرہ چھڑن لگا جیڑی او دے گھر رحمت بن کے آئی جیڑا آپ رحمت للعالمین بن کے آئے جیڑا کملی والا دو جہاں دی رحمت بن کے آوے سیدہ فاطمہ اس بابا واسطے تے گھر واسطے رحمت بن کے آئی حضرت اماں خدیجہ الکبریٰ ام المومنین فرما دیا نے کہ بیٹیاں تے بیٹے تے اللہ نے میں دیتے پر جدو فاطمہ پیدا ہون دا ویلا آیا نا آپ فرما دیا کہ زہرہ میرے شکم میں چاہی تے میں 9 مہینے اپنے وجود چو مشک تے امبر دی خوشبو آندی رہی کیوں نہ آوے میرے نبی نے فرما میری بیٹی دا نام زہرہ ہے زہرہ جنت دی کلی نو کیا جاندہ ہے تے جڑی ہوئے جنت دے پھلان دی کلی تائیوں جدو سیدہ فاطمہ الزہرا پیدا ہوئیاں تے نبی کریم نے بیٹی نو گوچ بٹھا کے نا تے سیدہ زہرا پاک نو سونگنا کسی عرض کی تھی حضور لوگ اولاد نو چوم دے نے تسی سونگ دے ہو فرمایا دا نا زہرہ ہے زہرہ جنت دے پھلان دی کلی نو کہندے نے فرمایا میں فاطمہ نو سونگنا محمد نو جنت دی خوشبو آن دی ہے اور جدے وچو ماں نو بھی خوشبو آوے تے جدے وچو باپ نو بھی جنت دی خوشبو آوے عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں خوشبوواں کیوں دیاں فرماتے ہیں سخن وران دے بھائی سخن وران دے اے سخن محمد دین گواہی حالوں جس پلے پھل بدے ہوں آبے خوشبو رومال اور جڑے کپڑے بیچے پھل بدے ہونا کپڑے جو بھی خوشبو آندی ہے جس پلے پھل بدے ہونا آبے خوشبو رومالوں او جڑی ماں دے شکم میں چاہے اس ماں نو اپنے آپ کو کیوں نہ خوشبو آوے جدے وچ جنت دی کلی پئی واسطے دیئے میں جڑی آج آپ احباب نو گل سنانا چاہنا کہ ساری رات اسا سردی دے وچ گزار دیتی خالی نہ جایا جے اج میں نو خوشی ہے کہ انہاں بچے نے انہاں نوجواناں نے میں نو موضوع سیدہ کائنات دی سیرت طیبہ دیتا ہی اے میرا فیورٹ موضوع ہے جڑے میرے فیورٹ موضوعات نے انہاں وچوں سب تو اوپر والے لیول تے دا میرا دل کردا سی اپنی بیٹیاں واسطے رسول اللہ دیاں بیٹیاں دا کو تحفہ لے جائیے ماں نے بچپن چ پالیا نا جدو ماں ہوئے ام المومنین حضرت اماں خدیجہ الکبریٰ تے باپ ہوئے محمد رسول اللہ اسی بھی اپنے بیٹے بیٹیاں دی تربیت کرنے پر آؤ میں تو انہوں اس گھر دی تربیت سناواں شاہ جی سیدہ فاطمہ دا بچپنے تے محلے دے اندر قریش دے خاندان جو کو بچی دی شادی آگئی قریش دی عورتاں حضرت اماں خدیجہ الکبریٰ کو آ کے کہہ لگیاں کہ خدیجہ سویرے ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا گئی
شادی دا کارڈ آ جائے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ بہتے ہوندے نے شادی دا دہاڑا آیا تو سیدہ فاطمہ الزہرا اپنی امی دی گود وچ بیٹھ گئی تے عرض کیتی امی جی اساں شادی تے نہیں جانا ماں نے بیٹی نو سینے لگا کے فرمایا بیٹی اساں نہیں جانا امی کیوں آپ نے فرمایا بیٹی ایک قریش والے سادے شریک نے برادری ہے نا کافر میں نہ اس واسطے ناراض نہیں کہ میں کملی والے نہ شادی کی تھی سی یہ مکے دی ملکہ ہے آپ نے ارشاد فرمایا کہ آج ساڑھے کل زیور بھی کوئی نہیں تے چاندی بھی کوئی نہیں تے سونا بھی کوئی نہیں تے کپڑے بھی چنگے کوئی نہیں جے ایسی شادی تے ٹر گئے تے شریکہ میں نے مارنے نہیں تھوڑی جی بات ہی وضاحت کر دے ماں کہ میرے نبی نال شادی تو پہلے اماں خدیجہ الکبریٰ اتنی دولت سی کہ سیرت نگار لکھ دینے کہ مکے دے سارے امیران دی دولت ایک پلے چ رکھی جاوے تے اماں خدیجہ دی کلی دی دولت ایک پلے چ رکھی جائے تے آپ دی کلی دی دولت سارے مکے دے امیران تو زیادہ سی آپ نے ملکہ مکہ کہا جاندہ سی مکے دی ملکہ پر جس رات ہوئی نا میرے نبی نے شادی تے پہلی رات ہی اماں خدیجہ الکبریٰ نے زندگی دی ساری دولت میرے نبی دے قدمہ چ رکھی سیرت نگار لکھ دینے ایڈا اچھا سونے دا ڈھیر کہ سونے دے ڈھیر دے ایک طرف حضور بیٹھے تھے ایک طرف اماں خدیجہ بیٹھیاں تے اماں خدیجہ فرما دیا میرے تے حضور دے درمیان ایڈا اچھا سونے دا ڈھیر سی کہ میں حضور نظر ہی نہیں آ رہے سرکار نظر نہیں آ رہے ظاہری طور تے اتنا اچھا سونے دا ڈھیر ادھی رات ویلے اماں خدیجہ نے ساری دولت میرے نبی دے قدماں تے رکھی کہ نالے عرض کر دیا نے آئے سب کچھ یار اے حوالے آئے کہ جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو یوں ہو رہے اوقات نہیں میری ادھی رات ویلے اماں خدیجہ نے دولت نبی دے قدماں چ رکھی واہ کملی والے آؤ میں تیری امیریاں تو صدقے جاؤں تیرے نبی نے سویر دا سورج نہیں طلوع ہونے دیتا ساری دولت مکے دے قریباں چ بانٹ دیتی اماں خدیجہ نے نہیں آگیا کملی والے آؤ میں کما دیا زندگی لگائی ہے تو بن دیا راوت نہیں لگائی آگیا سونے میں بھی تیری میرا مول بھی تیرا ہے آج شادی آگی بیٹی پوچھ دی امی جان ازاں شادی تے نہیں جانا فرمایا بیٹی نانا آج میں اپنی بیٹی نو شادی تے لے کے گئی تے شریکہ نے میں نے مارنے نے مکے دی ملکہ آئی ہے اپنی بیٹی نو زیور بھی نہیں پہنا کے لے آئی تے چنگا سوٹ بھی کوئی نہیں سیدہ فاطمہ نے فرمایا بیٹی ایسا نہیں جانا اس ویلے بیٹی اپنی ماں دے سینے دے نال لگی گئی بیٹی نے جڑا جملہ بولیا اسلام دے متھے دا جمر بن گیا سیدہ اپنی امی دے سینے لگے فرما دیا نے اپنی شادی تے چلنے اساں دنیا دا دولت کی کرنی اساں دنیا دا زیور کی کرنا ہے ابو تے کہندے نے مسلمان دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا ابو تے کہندے نے کہ مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا ہے او تے زیور ہے نا امی اسی چالنے ہیں او زیور تا ساڑھے کل ہے نا واہ اس ماں دی تربیت تو قربان جاواں جس ماں نے اپنی بیٹی دی انج دی تربیت فرمائی اس باپ دی عظمت تو صدقے کائنات دیاں بیٹیاں نے اس بیٹی کو حیات جے پردہ سکھنا سی نا تربیت آلہ جدو سیدہ اماں خدیجہ الکبریٰ دا انتقال ہویا نا تے نبی کریم اپنی بیٹی نو پال رہے ہوں لوگ نبی کریم اپنی بیٹی نو پال رہے نا لوگ پتھر مار دینے تے حضور دا خون مبارک نکل دے تے بیٹی باپ دی گودی چ بیٹھ کے نالے رو دیئے تے نالے خون صاف کر دیئے سیدہ کائنات نا میرے نبی دا پیار کوئی انوکھا سی نا کونین والی صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرماتے حضرت سیدنا عمر فاروق فرماتے نے کہ میں نبی کریم دے قریب بیٹھا ادھر رسول اللہ دی بیٹی آ رہی
تے بیٹی دے ٹرن دا انداز پتہ کی سی؟ اما خدیجہ الکبریٰ فرما دیا دنیا والے اونج تے رب نے محمد ورگا کوئی نہیں بنایا. یہ بکری گالے کوئی اڈیاں چوکے آکے میں نبی ورگائیاں او جھلیا اس نبی ورگا بننا ہے. تیری بیوی تیرے آنکھیں نہ لگے، پتر تیرا آنکھیں نہ لگے، تیری سعودیہ کرنا جدے چاند بھی آنکھیں لگ دا تے سورج بھی آنکھیں لگ دا ہے. کوئی اڈیاں چوکے آکھے میں نبی ورگا نہیں تو تے ویکھیا ہی نہیں نا. تو تے کہنا میرے ورگا تو تے ویکھیا نہیں، جنہ ویکھیا انہاں نوں پوچھ. وہ کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو بولن دی. اما عائشہ صدیقہ فرما دیا انجے تے رب نے نبی ورگا دوجا نہیں بنایا، پر فاطمہ جدو ٹور دی تے انج لگدا سی جویں ٹور محمد دی. جدو بول دی تے انج لگدا جویں آواز محمد دی. آپ فرما دیا فاطمہ بہندی تے انج لگدا جویں ادا محمد دی. او ٹور دی پھر دی کھاندی پیندی بیٹھ دی اٹھ دی این نبی ورگی. علامہ اقبال نے فرمایا مثل پیغمبر ہما اتبار او، مثل پیغمبر انج نبی ورگا کوئی نہیں پر مثل پیغمبر ہما اتبار او، گفتار او، کردار او، رفتار او. میرا دل کرتا میں دا ترجمہ سائنس سردار کو کروا کے دے وہاں. فیصل آباد آج کے رسول تے سنیاں دا شاعر شاجی ترجمان آل رسول سائنس سردار حسین سردار نے نا جد رسول اللہ دیاں بیٹی دیاں آدمتہ بکھیاں او دی تے روئی تڑپ گئی نا. سائیں سردار پکار کے کہندہ دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ. پانے دیوالی کو نہ پوچھے گیا کملی والا بیٹی دا نا فاطمہ کیوں رکھے آج؟ فرمایا فاطمہ فاطمہ جو نکلے آج. فاطمہ دا مانا آزاد ہے، میری بیٹی بھی دو دخت آزاد ہے. جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دو دخت آزاد کرا لے گی. پھر کیوں نہ پڑھا دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، مولا علی دے گردہ سنگار فاطمہ. اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ. اور سردار جو بھی مگے نہیں کرے فاطمہ تو مگے کہ مختار خلدی بیٹی مختار فاطمہ. کہ او نبی دی بیٹی فاطمہ ہے. میرے شہر دا کلندر لاہور دا درویش مسافر پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا کنیاں تیریاں شاناں نے کہ کدے تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں چ نہ ہوندیاں. لوکی کعبے دا طواف کردے نے میں تیری قبر دا طواف کریا کرنا. میرا دل کردہ میں تیری قبر انور دا طواف کراں پر کی کراں میں کملی والد شریعت یا بیڑیاں میرے پیرا میں چنے. حضرت عمر فاروق فرما دے سیدہ کائنات ٹردیاں آ رہی ہیں سر تو لے کے پیران تک پردہ. او جدے سر دا والا آسمان نہیں ویکھیا تے پیر دی تلی کدے زمین نہیں ویکھی. سیدہ کائنات تشریف لے کے آ رہی ہیں. ہن حضرت عمر فاروق فرما دے میں جدو گل کردا سا نا نبی پاک نال صحابہ نبی کریم دا انج ادب کردے سن کہ ڈائریکٹ گل نہیں سن کردے. گل کرن تو پہلے جملہ بولدے سن ادب دے نال فدا کا امی و ابی یا رسول اللہ. کملی والے تو آڈے تو میرے ماں پہ قربان ہو جان.
حضرت ابو بکر جدو گل کردے نے رضی اللہ تعالیٰ عنہ تو کہندے نے فدا کا امی و ابی یا رسول اللہ، کملی والے تو آڑے تو میرے ماں پہ قربان ہو جان۔ حضرت عثمان غنی، مولا علی، طلحہ، زبیر، ابو ہریرہ، سارے صحابہ جدو نبی نہ گل کر دے اپنی گل کرن تو پہلے اے ادب نہ جملہ بول دے فدا کا امی و ابی یا رسول اللہ، کملی والے تو آڑے تو میرے ماں پہ قربان ہو جان، میرے ماں پہ قربان ہو جان۔ حضرت عمر فاروق فرما دے میں ویکھیا نبی دی بیٹی زہرا آ رہی، کملی والے بیٹی نو بیکھیا اٹھ کے کھڑے ہو گئے، نوجوانوں نہ ربان دے رہنے والوں کل تے تھے مک جاندی ہے، وہ جتھے نبیاں دا امام اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی رہ جاندی ہے، جدو لوگ اپنی بیٹیاں زندہ دفن پہ کر دینے نبی دی بیٹی زہرا ہوندی ہے، جڑے نبی اٹھ کے کھڑے ہو جاندے نے دیکھیا کہ بابا دے سینے دے نال لگ گئی، نبی نے ماتھا چومیا، بیٹی نے باپ دا ہاتھ چومیا، پتہ نہیں میرے نبی نو بیٹی نہ کنوں کو پیار آیا۔ حضور نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ، اے بیٹی زہرا سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے، محمد ماں پہ تیرے تو قربان۔ بھائی جنہوں کملی والا آکھے تیرے تو محمد ماں پہ ہی قربان ہو جان، جنہوں اپنی بیٹی نہ پیار ہے نا حضور دی بیٹی دے ذکر تے ضرور بولے سبحان اللہ، کیونکہ قیامت نو تو آڑی تے میری بیٹی اینا دی شفاعت ایسے بیٹی دے بابے نے کر رہی ہے نا، اچھا بولو سبحان اللہ۔ اس بیٹی دی میں کی شان پناہ نبی کریم دا نا ایک دن دل کرے بیٹی نو مل کے آواں، گرمی آدھی شاہ جی دوپہر دا ویلا تے گھر کیڑا دور ہے، امار شاہ صدیقہ دے حجرے تے سیدہ زہرا پاک دے حجرے چ ایک کوئی دیوار سی، یا او دیوار بھی برداشت نہ ہوئی تے میرے نبی نے نا دیوار چ کھڑکی کھول لئی، سارا دن کھڑکی وچوں نہ بیٹی نو ٹور دیاں پھر دیاں بیڑے چ ویکھدے رہنا، پھر بھی دل نہیں لگدا تے 5 وقت نماز پڑھ کے پہلے بیٹی دے گھر جاندے نے پھر اپنے گھر آندے نے، پھر دل نہ لگے تے گرمیاں دی دوپہر تے پھر پیا دل کرے بیٹی نو نہ ویکھ کے آواں۔ حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ لکھ دے نے کہ میرے نبی بیٹی دے گھر آئے نا تے سیدہ کائنات دور چ روٹیاں پیاں لگاندیاں روٹیاں پیاں بیٹی دے متھے تے پسینے دے قطرے ویکھے نا چودھری دی بیٹی نہیں مان تے جڑی ہووے محمد دی بیٹی، چودھری بیٹی دی شادی کرے تے 2-3 نوکرانیاں نال دیندا میری بیٹی نو کدھر کم نہ کرنا پے جائے، اے تے رسول اللہ دی بیٹی اے چاہے تے جبریل گھر دے کم کر جاوے ہوراں دے بچے نو کھڑا جاون، پر گھر دا کام آپ پیاں کر دیا۔ مولا علی المرتضی حیدر کرار شیر خدا رضی اللہ تعالی مشکل کشا فرما دے سیدہ زہرا پاک دے ایتھے نا گلے دے اوتے نشان سن، پتہ کا دے مولا علی فرما دے پانی دیاں مشکاں اٹھا اٹھا کے گھر دے کم کر کے پانی دیاں مشکاں اٹھا کے سیدہ کائنات دے گلے مبارک تے نشان سن، اتنا کم گھر دا کر دیاں آٹا گوندیاں تے قرآن پڑھ دیاں تے نال پیر دے نال پتر دا جھولا جھولاندیاں تے نال زبان ہلا کے تے رب دا ذکر بھی ہو رہا، اللہ بھی راضی، اولاد بھی راضی، شوہر بھی راضی، رب بھی راضی، جگ بھی راضی، سارے راضی رکھے۔ آؤ بیٹیاں واسطے تھوڑا جی تحفہ لے جاؤ۔ نوجوانوں کملی والے جدو بیٹی دے گھر گئے تے روٹیاں لگا رہی ہیں سیدات ویکھیا پسینے دے قطرات میرے نبی دی شفقت پدری تو برداشت نہ ہوئے، قریب آ کے تے نبی کریم نے فرمایا بیٹی زہرا تو پیچھے ہو جاتے پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے۔ پھر شہزاد بھائی شاہ جی قبلہ حضور اے نوجوانوں پھر فطرت دی نگاہ نے ایک عجیب منظر ویکھیا، او نبیاں دا امام روٹیاں پہ تندور چ لگاوے تے بیٹی پیڑے بنا کے دے رہی، اس رسول دی عظمت ویکھ پر کم ویکھنا عاجزی ویکھ اس رسول دی، او دا بیٹی نہ پیار ویکھ کے بیٹی پیڑے بنا کے دے رہی تے حضور روٹیاں لگا رہے، چند روٹیاں لگا کے حضور حجرے چائے نا اولاد والی صلی اللہ علیہ وسلم آج حجرے چ آ کے بیٹھے ہیں،
تھوڑی دیر گزری حسین دی امی جان بھی پردہ کر کے آ گئی اٹھ کے میرے آقا نے بیٹی نو سینے دے نال لگایا فرمایا بیٹی خیر میں تے ہن مل کے آ رہے ہوں سیدہ سینے لگ کے عرض کی تھی بابا میں بڑی پریشان ہوں جیڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے جیڑیاں تسی لگا دے ہو پک دیاں کوئی نہیں سینے لگا کے فرمایا بیٹی زارا تے دنیا دی آگے کدے دوزخ دی آگے بھی آ جائیں اے روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے اے روٹیاں نہیں پکنیاں ہاتھ مصطفیٰ دے لگ گئے تھکے تے نہیں بھائی تسی بٹ صاحب مائک کوشش کرو یار چینج کر لو میرا خیال ہے مائک والا کم ہو گیا ہاتھ چوکے والا ایک باری سارے بولو سبحان اللہ نہیں تسی میری مرضی دی سبحان اللہ نہیں بول رہے میرا دل نہیں کر رہے ویسے کہ میں تانوں بار بار بلواواں میرا دل کردا میں جڑا پیغام دینا چاہنا وہ سن کے جاؤ نوجوانوں آٹے نو لگ جے نبی دا ہاتھ تے اگ نہیں پکاندی اگلی گل سنو فتح مکہ دا دن نبی کریم جدو کعبے چ داخل ہوئے تھے میرے نبی نے ویکھیا 360 بت خدا دے گھر وچ اشارہ کر دے میرے نبی تے بت زمین تے چھڑی دا اشارہ کر دے تے نالے فرماندے نے جا الحق وزحق الباطل ان الباطل کان زہوقا حضور اشارہ کر دے بت ڈگ پندے نے علامہ شیخ محقق فرماندے نے حضور مار دے کیوں نہیں اللہ نے فرمایا کملی والے میں نہ بتاں نو دوزخ دینی ہے جے تیرا ہاتھ لگ گیا میں نو بتاں نو بھی جنت دینی پے جاوے او یار آٹے نو لگ جے نبی دا ہاتھ تے اگ نہ پکاوے بت نو لگ جے نبی دا ہاتھ تے رب جنت دے دے ایک دن حضرت انس بن مالک دے گھر پرونے آئے تے آپ نے دسترخوان بچھایا دسترخوان گندا ہو گیا تے آپ نے اس طرح کر کے کپڑا کٹھا کیتا تے جل دے تندور وچ سٹ دیتا پراؤنیاں نو خیال آیا کہ حضور اے کپڑا تے دھوئی دا تے تساں ساڑ دیتا اینی فضول خرچی پر تھوڑی دیر دے بعد حضرت انس نے تندور وچ ہاتھ ڈالیا تے کپڑا باہر کڈ لیا تو صاف ستھرا پراؤنیاں پوچھیا حضور اگ دا کام ہے جلا دینا پر انہیں صاف کر کے دے دیتا ہے آپ نے فرمایا کہ دن حضور دعوت آئے سن نا تے حضور نے اسے دسترخوان تے بیٹھ کے کھانا کھادا تے جان لگے حضور نے نا اس طرح کر کے نا تے اے دسترخوان دے کونے دے نال اپنے ہاتھ مبارک صاف کیتے فرماتے نے میرا ایمان ہے جنوں نبی دا ہاتھ لگ جے نا انہوں اگ نہیں ساڑ دی ایک کپڑا جدو بھی گندا ہو جاندا مینوں دھوندا نہیں مینوں اگ وچ سٹ دینا اگ صاف کر کے بھیج دیندی ہے آ جڑا قیامت نو اللہ نے امت محمد نو دوزخ وچ سٹنا نا او ساڑن لئی نہیں ایویں صاف صوف کرن لئی ایویں بس صاف صوف کرنا ہے کیونکہ رب نہیں چاہتا کہ جنت دی زمین اتے کو پلید چلے پاک کر کے لے آندے جان گے نا ادا ترجمہ میرا دل کردا میں حضرت سخی سلطان باہو کول کروا کے دیواں اینو سچی دسو تہاڈا سبحان اللہ کہنو دل نہیں کردا کوئی جیڑا بندہ ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے چوکے بولو سبحان اللہ میں چور صاحب لاہور تقریر کر رہا 40 عمرے دے ٹکٹ تے کوئی بڑا لکھاں دا اجتماع تے میں آکھیا بھائی جن نے جنت جانا ہاتھ کھڑا کر لے سارے ہاتھ کھڑے کر لے میرے سامنے نوجوانوں نے ہاتھ نہ کھڑا کیتا میں کہا جنت نہیں جانا بھائی کہنے لگا سی صاحب امی نے آکھیا سی پتر ماں پال تو سیدھا ہی گھر آویں تے جنوں انج دی مجبوری نہیں نا او ہاتھ چوک کے سبحان اللہ بولے بھائی جڑا نہیں چکدا انہوں پوچھو تیری طبیعت ٹھیک ہے کہنے اور اونچا بولو بے مرشد نال میں کدے بولے ہی نہیں مرشد والا بولے سبحان اللہ عارفان دے سلطان قلم ہی توڑ کے رکھ دیتا تے آپ ہی رجا فرماندے نے بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گہنا سرور عالم چھوٹ سی عالم سارا ہوں حد بے حد درود نبی دے جیدائے دے مسارا ہوں
ہوں جنہ ملیا نبی سہارا۔ میں قربان تینا کی باہو جنہ ملیا نبی سہارا ہوں۔ آٹے نو نبی دا ہاتھ لگ جاوے تے اگ نہیں پکاندی تے جدے دل وچ کملی والا وسدا ہوئے۔ کدے فروٹ والی منڈی گئے ہو یا دکان تے فروٹ والی تے جا کے ویکھیا جے، سارا دن دکان تے کھلو کے اڑیک دے رہ جے کو گا کے انجدا بھی آوے جڑا دکاندار نو آکھے یارا گلیا گلیا فروٹ مینوں دے دے، نہیں ملے گا۔ میں تے تسی منڈی ٹر جائیے یا دکان تے فروٹ دے 5 درجن 10 درجن کیلا لے لیے، ایک گلیا کیلا آ جانا تے اسی وہ دکاندار نو دے کے کہنے میں پیسے پورے دیتے نے میں سودا کھرا لینا، میں کیوں گلیا کیلا لواں؟ یار تو تے میں 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہ کریو، محمد دی غلامی تو قربان نہ جائیں جنہیں سارے گلے سڑے چوری پا رہے نے۔ میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا، اکھے گندے مندے منو دے دے۔ اما پھلے چ جڑا بندہ آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی ہے؟ آخر تے نا تے پھر کملی والے تیری رحمت تو صدقے نہ جائیے، آئے اسی ساری آمتہ تو بعد چاں تے جنت چ سارے تو پہلے جاواں گے۔ میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہوں۔ آٹے نو ہاتھ لگ جاوے تے اگ نہ پکاوے، سانو دوزخ کی میں ساڑ سکتی ہے ساڑھے جے سینے چی کملی والا واسدہ ہوئے۔ نوجوان رسول عربی صلی اللہ علیہ وسلم نے نا ایک دن صحابہ نو فرمایا صحابہ دسو عورت لی سارے تو چنگی گل کیڑی، کسے کوئی جواب دیتا میرے نبی مطمئن نہیں ہو رہے۔ مولا علی فرماتے نے میں نے خیال آیا کہ جدو سوال محمد ہوئے جواب فاطمہ ہوتا ہے ہوئے نا تے نبی دی بیٹی کو گل پوچھ کے آما مولا علی اٹھے ماپلے چو نالی جلدی جلدی گھر گئے، سیدہ نو کہنے لگے فاطمہ جلدی جلدی تیرے بابا نے سوال کیتا جواب دے بھی، فرمایا حضور کی سوال ہے؟ فرمایا تیرے بابا کہہ رہے ہیں کہ عورت لی سارے تو چنگی گل کیڑی ہے۔ اپنے دل دے کان کھول کے میری گفتگو نو سن کے جائے نوجوانوں، سیدہ نے برجستہ جواب دیتا، سوچیا بھی نہیں، فرمان لگی ہے میرے سرتاج ہور کیڑی چنگی گل ہے؟ عورت لی سارے تو چنگی گل ایوے کو غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے۔ جواب سن کے جدو مولا علی آئے نا تے ہاتھ کھڑا کر کے نا ماں پلے تے مولا علی کہنے لگے اے یا رسول اللہ جواب میں دیواں؟ حضور پہلے بیٹھ کے مسکرائے، میرے آقا نے فرمایا بول علی کی جواب ہے؟ مولا علی نے عرض کی تھی کملی والے آئے عورت لی سارے تو چنگی گلے وے او غیر محرم مرد نو نہ ویکھے غیر محرم مرد نو نہ ویکھے۔ نبی کریم نے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں جو فاطمہ دی خوشبو پئی ہوندی۔ مینوں انہاں لفظاں چ زہرا دی خوشبو پئی ہوندی ہے۔ میں تواڈے دل تے دستک دین لگا، تواڈا دل کرے تے دروازہ کھول لیا جے اس گل واسطے۔ پڑھے لکھے لوگ بیٹھے ہو مینوں سیانے لوگ دسو جڑی ماں اپنے پتر نو دودھ پلا دیا انڈیا دی فلم ویکھے، جیڑی ماں پتر نو دودھ پلا دیا یا بچے دی تربیت کر دیا آپ فیس بک تے واٹس ایپ یوز کرے تے پتر وڈا ہو کے ولی بن سکتا ہے؟ جیڑی ماں وال کٹاوے، جیڑی ماں ناخن وداوے تے جیڑی ماں چست لباس پہنے کے دے وجود عذاب ہی نظر آؤں، اس ماں دا پتر تے دی گوچ کھیڑن والا بڑا ہو کے ولی کیویں بن سکتا، عالم دین تے حافظ قرآن کیویں بن سکتا؟ اب بزرگ تشریف فرمانے دیوے وچ تیل دی جگہ بندہ پانی پا کے تے اگ لگاوے تے لگ جائے گی، وہ دیوا روشنی دے گا؟ جاؤں بیج کے کدے گندم نہیں اگدی تے ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے، جویں دا دودھ پلاو گے پتر اوویں دے ہون گے نا، جویں دے ماں دا دودھ پیتا ہوے گا اولاد اوویں دی روشنی دے گی نا۔ جیڑی ماں آپ نے نماز نہ پڑھے اودی بیٹی کیویں پڑھ سکتی ہے؟ جیڑا باپ آپ سویرے 9 بجے ستا اٹھے اس باپ دا پتر سویرے فجر دی نماز با جماعت کیویں پڑھ سکتا؟ گلاں میریاں چبن والیاں مگر انداز بیان کر کے بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔
ایک ماں ہوندی سی جڑی کھدر دی چادر لا کے نا سر تے تہجد دی نماز پڑھ دی ہوندی سی تے تہجد پڑھ کے تے فجر تو پہلے پہلے او ماں نالے لسی رڑک لیندی سی، نالے پتر نو دودھ پلا لیندی سی تے نالے محمد تے درود پڑھ لیندی سی، پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی۔ جدو دی او ماں ٹر گئی نا اوویں دے پتر بھی ٹر گئے۔ او ماں کدے واپس آ جائے نا کھدر دی چادر تے پردے والی ماں تے پتر دوجا فرید تے نہیں آ سکدا، فرید دا کوئی غلام تے آوے ہی آوے۔ پہلے ماں تے معاشرے نو واپس کرو۔ او کونڈ والی ماں کتھے ٹر گئی؟ کتھے ٹر گئی او پردے والی ماں؟ اج دی بیٹی کل دی ماں ہے، اج دی بیٹی دی تربیت تے اج دے بیٹے دی تربیت ٹھیک کر لو تاکہ کل دا معاشرہ ٹھیک ہو جائے۔ اور تسی اپنے پتراں نو بیکن ہاؤس وچ پڑھا کے ویکھ لو، بلوم فیلڈ ہال وچ لکھ روپیہ مہینہ فیس دے کے پڑھا کے ویکھ لو کہ اولاد فرما بردار ہو جائے، کدے نہیں ہوے گی۔ اولاد نو فرما بردار کرنا ہے تے اکو ہی کڑی، اکو ہی کڑی۔ اپنی اولاد نو اپنا فرما بردار نہ بناؤ، اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو، تہاڈی آپ ہی فرما بردار ہو جائے گی۔ بیٹیاں دے سراں تے چادراں دیو، اپنے گھراں دے اندر رسول عربی صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں دی سیرت دیاں کتاباں رکھو تاکہ بیٹیاں پڑھن۔ جے تسی چاہندے ہو نا کہ بیٹی جنت چ ٹر جاوے تے پتر جنت چ چلا جائے، پھر ایک کوئی کلیا اپنے پتر نو نبی کریم دی ٹور پیچھے ٹور دے تے اپنی بیٹیاں نو رسول اللہ دیاں بیٹیاں دی ٹور پیچھے ٹور دے، انہاں تے جنت چ جانا پیچھے پیچھے بھی ٹر جاون گے۔ اسی دنیا تے اگ وچ ایک کیڑی نو سڑدا نہیں ویکھ سکدے کہ کیڑی نو قیامت نو دوزخ وچ اپنی اولاد نو سڑدا کیویں ویکھا؟ اس واسطے اپنی اولاد دی اتھے تربیت ٹھیک کر جو۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے آقا دی بیٹی نے جدو ویکھیا نا میرے بابا ساری ساری رات جاگ کے عبادت کر دے، او بیٹی بھی جاگ دی، اینا جاگ دی ہے کہ آسمان وال ویکھ کے کہندی ہے ایڈیاں چھوٹیاں راتاں ربا اج تے سجدہ پورا نہیں ہویا۔ تے مدینے دیاں عورتاں آ کے کہندیاں سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو؟ فرماندیاں رات لمبی کدوں ہے؟ اج تے ایک واری سبحان ربی الاعلی پڑھیا تو رات مک گئی۔ فرما دیا میرا دل کردا کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جائے میں ساری رات ہی کو سجدے چ گزار دے گا۔ آسی اس بیٹی نو عبادت دا شوق۔ میری ملت دے نوجوانوں، ایک عورت نے قیامت نو 3 مرداں نو دوزخ وچ لے کے جانا۔ ایک عورت 3 مرداں نو دوزخ وچ لے کے جاوے گی، باپ نو بلایا جاوے گا کہ اپنی بیٹی نو کیبل تے لگوا کے دتی سی کہ شام نو آ کے بیٹی نو پوچھا سی بیٹی اج نمازاں کنیاں پڑھیاں؟ بھائی نو بلایا جاوے گا کہ کپڑے لیٹ استری ہوندے سن یا روٹی لیٹ پکدی سی تے بہن نو گالیاں دیندا سین تے کدے بہن نو اے بھی پوچھیا سی کہ میری بہن اج قرآن مجید دے کتنے سپارے یا رکوع پڑھے نہیں؟ شوہر نو بلایا جاوے گا کہ شاپنگ تے بڑی مہنگی کرواندا سین، کپڑے تے بڑے مہنگے پہنا کے رکھدا سین، پر کدے بیوی نو دین مصطفیٰ تے چلن واسطے مدد بھی دتی سی۔ ایک عورت دی وجہ تو 3 مرد دوزخ وچ جاون گے۔ صرف تقریر سن کے سبحان اللہ کہہ کے محفل سجا کے لنگر کھا کے نہیں جانا، کچھ جھولی چ بھی لے اپنے گھراں دے اندر رسول اللہ دیاں بیٹیاں دی سیرت اپنی بیٹیاں نو تحفے وچ دو۔ جے تسی چاہندے ہو نا تہاڈیاں قبراں تے قرآن پڑھیا جاوے، پھر دھیاں نو تے پتراں نو قرآن پڑھا کے جایا جائے۔ اے رات دے 2:30 ہو گئے نا، جاؤ داتا صاحب دی قبر تے جا کے دیکھ لو اجے بھی قرآن پڑھیا جا رہا ہے۔ جڑے قرآن پڑھ کے دنیا تو گئے نا انہاں دیاں قبراں تے بھی قرآن پڑھیا جا رہا ہے۔ اپنی اولاداں نو قرآن دی تعلیم دیو، اپنی بیٹیاں دے سراں تے پردہ رکھو۔ میں معاشرے دیا دکھ دیا رگا چند عرض کرنا چاہنا، میں اپنے اندر دا غبار جڑا تواڈے سامنے نکالنا چاہنا۔ اج تساں کدے غور کیتا کہ میرج حال وچ اپنی بیٹی نو دلہن بنا کے نا تے سٹیج تے بٹھا دیندے، پتہ نہیں اس ویلے بھائیاں دی تے شوہر دی تے باپ دی غیرت کتھے مر جاتی ہے۔ سینکڑوں تے ہزاراں لوگاں دے سامنے بیٹی نو اپنی نو آپ ہی سجا کے تے لوگاں دے سامنے بٹھا دیندے۔ میں بیٹی نو بھی پیغام دینا چاہنا کہ مسلمان دی بیٹی اس ویلے اپنے باپ نو کہتے بھائی نو کہے مینوں بس او ویکھے جدے نال میرا نکاح پڑھیا جائے، میں انہوں ویکھا اے مینوں ویکھے، مینوں غیر کیوں ویکھے؟ غیرت دا جنازہ نہ نکالو۔ تسی اس رسول اللہ دیاں بیٹیاں ہو،
جس نبی دی بارگاہ چ حاتم تائی دی بیٹی قیدن بن کے آئی تے اودے سر تے دوپٹہ کوئی نہیں، میرے نبی نے اپنی کملی اودے سر تے رکھ دیتی. کسی عرض کی تھی کملی والے تک کافر دی دیئے، میرے نبی فرمایا پاویں کافر دیئے ہے تے دی نا. فرمایا دے سر تے چادر دے کے آن والی امت دیاں بیٹیاں دسنا چاہنا میں محمد جی اپنی بیٹی دا سر ننگا نہیں ویکھ سکدا تے سر ننگے میں غیراں دیاں تیاں دے بھی نہیں ویکھ سکدا، میں غیراں دیاں تیاں دے بھی سر ننگے نہیں ویکھ سکدا. اج سکولاں دے اندر تے کالج تے یونیورسٹی دے اندر بچیاں انج دا لباس پہن کے جاندیاں کہ باپ اپنی بیٹی نوں نہیں ویکھ سکدا. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ قیامت نو دوزخ وچ او بھی عورتاں سٹیاں جان گیاں جڑیاں لباس پہنے ننگیاں ہون گیاں. یا رسول اللہ کیویں؟ میرے نبی نے فرمایا کہ جس عورت نے باریک لباس پہنے قیامت نو جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گی، دوزخ وچ جاوے گی عورت جڑے باریک لباس بھی پہنے. عائشہ صدیقہ کول بچی آئی انہیں باریک دوپٹہ لیا سی، باریک دوپٹہ جدے چ وال نظر آ رہے. عائشہ نے دوپٹہ پکڑ کے پھاڑ کے ٹکڑے ٹکڑے کر کے بچی دے سر تے موٹی چادر دیتی، وال بھی نظر نہ آ سکن. آسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دا رنگ تے جے ہو سکتا ہے بیٹی سوال کرے بابا میرا مقام بیٹے نالو تھوڑا ہے، پتر بار گلیاں چ پھیر دے تے بیٹیاں نو پردے چ اندر رکھو. ہو سکتا ہے بیٹی سوال کر لے، میرا جواب بھی سن جاؤ. میری ملت دے نوجوانوں سونا سنبھال کے رکھی دے. کدے ویکھیا جے کسے سنیارے نے سونے دی دکان تالا بھی سونے دا لگایا ہوئے؟ نہیں نا. کیوں؟ چور نو اندر جان دی لوڑ کیڑی؟ جے باہر ہی سونا ہوئے تے جڑا گہنا ہوئے جڑا سونا ہوئے نا جڑی قیمتی چیز ہوئے انہوں پردے چ رکھی دے. اے مسلمان دی بیٹی تو اسلام دا گہنا ہے تو سونا ہے، انہوں اندر سنبھال کے رکھتے. نوجوانوں آپ تالا لوہے دا بن کے باہر لگ جاؤ، آپ لوہے دا تالا بن کے باہر لگ جاؤ. ساڑھے معاشرے دا قانون ہے کہ مرد آگے چل دا ہے عورت پیچھے، پاویں ماں ہوئے بہن ہوئے بیٹی ہوئے بیوی ہوئے. بازار جدو چل دے تے مرد آگے چل دا عورت پیچھے. کیوں؟ وہ مرد جڑا آگے چل دا نا اس زمانے نو دسنا چاہتا ہے کہ آج جڑی پیچھے عورت آ رہی ہے نا یہ میری خیرت ہے، یہ میری عزت ہے. زمانے دی تتی ہوا اے دے تک بعد وچ پہنچے گی، پہلے میرے سینے چ گزر کے جاوے گی. یہ عورت دا تحفظ ہے. مرد عورت نو تحفظ فراہم کرے. الرجال قوامون علی النساء، مرد عورت تے حاکم ہے، گالا کڈن لئی حاکم نہیں. مرد اس واسطے حاکم ہے کہ عورت ہی پہرے داری کرے. تے عورت دا کام اے کہ او اپنے گھر وچ پردے چ رہ کے تے مرد دی آبرو، او دی اولاد تے او دی عزت اور او دے مال دی حفاظت کرے. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ول تمہیں دی بھائی کوڑی ہوندی سنے پتیاں سنے پیاں جڑے کم کماون ماواں سویو کماؤ دیاں پیاں. تمہ ایک پھال ہوندہ کسے حکیمی یا پنساری نو پوچھا جے تمہ اتنا کڑوا پھالے کہ انہوں اگر پاؤں دے نیچے رکھیے نا کہ کڑوا منہ وچ آ جاندی. اتنا کڑوا پھال. تے میاں صاحب فرماتے نے ول تمہیں دی کوڑی ہوندی سنے پتیاں سنے بیاں او جڑے کم کماون ماما سویو کماؤندیاں تیاں. ماں پردہ دار ہوئے گی، بیٹی بھی پردہ دار ہوئے گی. ماں قرآن پڑھے گی، بیٹی بھی مصلی بچھاوے گی. آؤ میں آخر تے ایک گل کر کے پھر اجازت چاہاں. میں بات بکھر جائے گی، اس پینڈے پہ آگیا تے ساری تقریر رات اسے تے گزر جانی ہے. او بیٹی عبادت. اچھا جی، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جدو آیت پاک نازل ہوئی نا وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا. اللہ نے فرمایا کہ قیامت نو سارے نو دوزخ تو گزرنا پوے گا، پل صراط تو گزرنا پوے گا. قیامت نو اے جویں نہر یا دریا دے کنارے پل ہوندا نا، اس طرح قیامت نو دوزخ دے اوپر ایک پل رکھیا جاوے گا. 500 سال دا سفر
وال ال باریک تے تلوار تے بلیڈ نال بھی زیادہ تیز لوگ کٹ کٹ کے نیچے دوزخ چ گردے ہون گے اے آیت پاک نازل ہوئی تے میرے نبی نو تے پہلے ہی امت دے غم وچ سکون نہیں ملدا ہون تے سرکار نے دن بھی رونا تے رات بھی رونا ایک دن نبی کریم دا دل نہ لگے تے حضور مدینہ طیبہ چ روندے گلی تے گلی چ بازار تے بازار چ جنگل جنگل تو پہاڑ تے پہاڑ دی غار وچ جا کے نا تے سجدے چ میرے آقا سجدے سر رکھیا تے روئی جا دے رب حب لی امتی دیاں صداواں شاہ جی اج امتی پوچھدا نبی دا میلاد مناونا کتھے لکھے او جھلیا نبی تے غاراں تے یاراں چ امتی آکھے ماں دی گودی چاکھے تے امتی آکھے تے جے معراج دی شب جاوے تے رب نو آکھے یا اللہ جو دینے دے دے پر امتی دے دے میرے امتی منو دے دے میں قیامت نو جویں چاواں سلوک کراں قبر چ نبی کریم دے چاچا دے بیٹے حضرت قسم بن عباس فرماتے ہیں میں ویکھیا حضور نو قبر چ جدوں رکھیا تے لب ہل دے تے میں کان لا کے سنیا تے امتی دی آواز پئی ہوندی سی ایڈا لجپال نبی میں سپینڈ نہیں پہنا چاہتا سرکار غار وچ رو رہے ادھر مدینے ایک دن گزریا دو دن گزرے تین دن گزرے صحابہ ایک دوسرے نے پوچھتے ہیں حضور کدھر گئے کسی نے کوئی خبر نہیں کہ سرکار کدھر نہیں علامہ صفوری تے علامہ معین الدین ملا کاشفی نے لکھیا کہ صحابہ کو مدینے دی مسجد نبی دی اوس نکر چ کوئی اوس نکر چ بیٹھ کے حضور دے غم وچ رو رہا سرکار کتھے گئے نے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لگیاں والے چپ نہیں کری دے کئیے لکھے دلہ سے تر گیا رے چھوڑا پاکے ان جائیے ایڑے پاسے حضرت ابو ہریرہ فرما دے میں خیال آیا میں نبی کریم نو ڈھونڈ کے لے کے آواں فرما دے میں روندا مدینے دیاں گلیاں چ نکلے آؤ فرما دے میں آ کے جنگل چ عبادت دے رہے آؤ کملی والے آؤ کدھر بھی آباد نہیں آ رہی ایک آؤ جڑی بکریاں پہ چار دائے حضرت ابو ہریرہ قریب آ کے فرمان لگی اجڑی آ کدھر میرا نبی ویکھیا آئی اجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے کہن لگا دس تیرا نبی کیویں دا ہے حضرت ابو ہریرہ فرمان لگے بیلیا او دے ورگا کوئی ہووے تے دساں ایویں دا ہے او دے ورگا رب دوجا بنایا کوئی نہیں اجڑی کہن لگا میں تیرا نبی نہیں ویکھیا کچھ تے اپنے یار دیاں نشانیاں دس دے آپ نے فرمایا تو میرا نہیں ڈیٹھا جنو ویخ کے جانے شرما دے ادھی راتی دن چڑھ جاوے جو مکھ تو نکاو ہٹا وے بجلی ڈر دی لشک نہ مارے مطلب بے ادبی ہو جاوے یہ کھولے بل ظلماں دے اتے راہی راہ بھول جاوے حسن مہیدار دی جھال نہ جھلی جاوے آدم دار سونا ماہی سانو کدرے نظر نیا وے اجڑی کہن لگا میں تیرا نبی نہیں ویکھیا حضرت ابو ہریرہ روندیا جنگل ول جا رہے اجڑی آواز دے کے کہن لگا اے جان والیا میں تیرا نبی تے نہیں ویکھیا اج دل گزرے بڑا عجیب منظر پیا ویکھنا تیریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے
نہ کچھ پیندیاں نے او سامنے غار ادھروں کسے دے روندیاں آوازیں ہوندیاں نے بکریاں غار دے منہ اگے منہ رکھ کے روندیاں نے آپ نے فرمایا آوازاں کی ہوندیاں نے کہنے لگا آوازیں ہوندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ دی چیخ نکل گئی فرمایا جڑیا اوتے میرا ہی نبی ہے جڑا امت دے غم وچ رہی جا رہا آپ روندیاں جدوں غار دے اندر آئے دیکھیا میرے نبی سجدے تے رو رہے سرکار دے اتھرواں نال ساری غار تر ہو گئی نبی کریم جب ہمارے آؤ عرض کیتی سونیا اٹھ گلیاں سجیاں ہو گئیاں نہیں اٹھ کملی بالے غلاماں دے گلے جے پھٹ جاؤن گئے تیرے نبی زارو کی تار روندے جا رہے حضرت ابو ہریرہ روندے مدینہ دیاں گلیاں چے آئے فرماندے نے لوگوں دوڑو کملی والے غار وچ پہ روندے نے سارے مدینے والیاں دیاں دوڑاں لگ گئیاں نوجوانوں حضرت صدیق اکبر نے آؤ کہ نبی نو جب ہمارے آؤ عرض کیتی سنے آؤں کیڑا غم لگ گیا سونے یار روندے نہیں ویکھے جاندے اٹھ کملی والے مینوں دس میں رو لینا تیرے نبی زارو کی دار روندے جا رہے حضرت عمر فاروق نے جب ہمارے آؤ عرض کیتی کملی والے رونا سونے مینوں دس کیڑا غم میں رو لینا تیرے نبی زارو کی دار روندے جا رہے کسے دی آواز آئی جلدی کرو کوئی انہوں بلا کے لے انہوں بیک نبی نو چین آ جاندہ کوئی نبی دی بیٹی زہرہ نو لے کے آ جاؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا سیدہ زہرہ مدینہ دیاں عورتاں دے جھرمٹے جپیاں روندیاں عرض کیتی سیدہ ذرا جلدی آیا جے نبی کریم غارج پہ روندے نے سیدہ پردہ کر کے جڑے ملے حجرے چو باہر آئیاں حضرت سلمان فارسی فرما دینے میرا کلیجہ پھٹ چلے آؤ نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے انہوں 12 جگہ ٹانکے لگے نبی دی بیٹی نے آ کے بابا نو جب ہمارے آؤ عرض کیتی بابا اٹھو ذرا آئی ہے اٹھ کے میرے نبی نے بیٹی نو سینے نہ لگایا عرض کیتی بابا روز ملنے ہوندے رہے ہو آج 3 دن گزرے زیارت کیوں نہیں کرائی آپ نے فرمایا بیٹی قرآن دی آیتیں آئی ہے اللہ نے فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا واردها كان على ربك حتما مقضيا بیٹی میں رونا میری امت گناہاں دیاں پنڈا چکے پلسی رات کیویں گزرے گی سیدہ نے اپنے بابا نو جفا ماریا عرض کیتی بابا لوگوں نا اللہ نال میں آپ ہی گل کر لینی آؤ سیدہ فرمان لگی ابو بکر جی میرے بابا روندے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا وال اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے وڈیرے پلسی رات نہ گزر جاؤں فرمان لگیاں مولا علی میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا زارا میں بھی وعدہ کرنا وال اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے نوجوان پلسی رات نہ گزر جاؤں فرمان لگیاں وے میرے او پتروں دسو قیامت نو نانے لکھی کرو گے حسنین نے عرض کی تھی اپنی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت دے بچے پلسی رات نہ گزر جان سینے لگے کہنے لگیاں بابا میں بھی وعدہ کرنی آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتاں پلسی رات نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے مدینے والے بھی رو رہے اچانک جبریل بھی روندے آگے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماتا ہے اپنی بیٹی نو چپ کرا لو زارا روندی نہیں ویکھی جاندی کملی والے تیرا رب پیا کہندا ہے قیامت نو جی میں تیری بیٹی آکھے گی اسی اویں کر لواں
قیامت نو جویں رسول اللہ دی بیٹی آکھے گی اسی اوویں کر لواں گے۔ محمد اعظم قادری میرے پاکستان دا فخر، میرے مسلک دا فخر، ثنا خانہ نے رسول دے وچوں ماشاءاللہ ایک عظیم ستارہ تشریف لے کے آئے نے۔ سنو گے تو یاد ہی کرو گے، یہ نہیں جڑا کہندے نا یاد کریں گا، یہ نہیں، انہاں سنو گے تو واقعی یاد کرو گے انشاءاللہ العزیز۔ اللہ تبارک و تعالی انہاں دے نطق وچ مزید برکات عطا فرمائے۔ میں ہن بالکل بھی تہاڈا وقت نہیں لینا، آجو بسم اللہ میری جان۔ ہن محمد اعظم قادری صاحب تانوں نعت شریف سنان گے تے انشاءاللہ سانوں محظوظ کرن گے۔ اللہ تبارک و تعالی ساڈی سارے دی حاضری نو قبول فرما کے ذریعہ نجات بنائے، آمین۔ واخر دعوایا ان الحمدللہ۔